انسانیت ذریعہ ہوتا ہے انہیں گرو نہیں جناب آدم علیہ السلام کو جیسی یہ شادی کو شفاعت کرو شادی کو سفارش کرو تو جس وقت جناب فرما سن کہ آج میں تہاڈی سفارش نہ کر سکنا تو ال قرض تمام انسانیت جیڑی ہے پھرنی پھرنی جس وقت حضور پائیدار مدینہ دی بارگاہ وچ اسی تے آپ دی بارگاہ وچ تمام انسانیت دی سفارش اسی تو اس زمانے پر ایک نعت شریف سرکار فرمائے اس طرح اے جدوں دن حشر دے سوال آن گے ہمیں ساڈے آمنا دے لال آنگے اے جدوں دن حشر دے سوال آن گے ہمیں ساڈے آمنا دے لال آن گے جدوں دن حشر دے سوال آن گے I'm not the one who's running away.